تیرے حکم تے اٹھدے بہندے ہاسے۔ آہا، بسم اللہ، بسم اللہ۔ او تیرے حکم تے ٹردے ہاسے، تیری انگل دے یار اشاریاں تے اساں میسم مڑدے ہاسے۔ واہ واہ۔ تیرے تذکرے کرنے جا جا تے، تیرے ناں تے لڑدے ہاسے، انجے چھوڑ گیا تیری مرضی ہے، تیرے نال اسی جڑدے ہاسے۔ بسم اللہ، کھوکھر صاحب، بسم اللہ، کیا بات ہے جی۔ او سائیں، تیرے بعد فقط ویرانیاں بچیاں۔ وت وسیاں دل دیاں جائیں نہیں۔ واہ واہ۔ جگراتے انج ساڈے گاٹے پئے، سکھ ویکھے قطعاً نگاہیں نہیں۔ توں کے جانے تنہائیاں میثم۔ بسم اللہ۔ توں کے جانے تنہائیاں میثم، تیں جو سنیاں ساڈیاں ڈھائیں نہیں۔ جیویں تیں سن پھٹ توں چھنڈ کے سٹیا، انج سجن چھڑیندے باہیں نہیں۔ آہا، بسم اللہ، کھوکھر صاحب، کیا بات ہے جی۔ شائقین نال خوش آمد نے۔ اک وار میثم کھوکھر دے ناں تے زوردار تالیاں جی۔ محبتاں سائیں، محبتاں۔ دکھ جی، ویلکم کرینے آں ماجد ٹوانہ صاحب، اصغر جوئیہ صاحب، ملک بلال اعوان، اسلام آباد پولیس، کسلے ناکے تے روک ہی نہ لین۔ بسم اللہ، بسم اللہ، پنجاب پولیس والے توجہ کریں۔ سائیں، دکھ کون ونڈیندا ای میثم دے؟ وت پڑھاں؟ بسم اللہ، بسم اللہ۔ پڑھساں۔ اے دکھ ہن سائیں، اے تہاڈے ساڈے سانجھے ہن، اساں کوئی گھر لیونے؟ ہاں، بسم اللہ۔ میرا راہ تے آندیاں ٹک ٹاک اکاؤنٹ کسے ہیک کر لیا وے، کملیو میثم کوئی ٹک ٹاکاں دا محتاج ہے؟ بسم اللہ۔ میثم اک برانڈ ہے، کیا بات ہے میثم صاحب، کیا بات ہے۔ تیرے بعد تاں فقط ویرانیاں بچیاں، وت وسیاں دل دیاں جائیں نہیں۔ اوہدے بعد کوئی بشر پسند نہ آیا، انج دل نوں تالے لگ گئے۔ اوہنوں بھلن دی کوشش بے سود رہی، ساڈے زور وی بالے لگ گئے۔ واہ واہ۔ ارمان اس گل دا ہے، او پنڈی گھیب والیو، ارمان اس گل دا ہے، سن انہاں دے چیتے، او ہور خیالے لگ گئے۔ انہاں دی لاپرواہی دا صدقے میثم ساڈے ذہن اچ جالے لگ گئے۔ تیرے بعد تاں فقط ویرانیاں بچیاں، وت وسیاں دل دیاں جائیں نہیں۔ او جگراتے انج ساڈے گاٹے پئے، سکھ ویکھے قطعاً نگاہیں نہیں۔ توں کے جانے تنہائیاں میثم۔ واہ واہ۔ توں کے جانے تنہائیاں میثم، تیں جو سنیاں ساڈیاں ڈھائیں نہیں۔ او جیویں تیں سن پھٹ توں چھنڈ کے سٹیا، انج سجن چھڑیندے باہیں نہیں۔ واہ واہ، کھوکھر صاحب، بسم اللہ۔ محبتاں سائیں، سلامت رہو۔ کیا بات ہے بھائی میثم عباس کھوکھر صاحب، زندگی دراز۔ ہتھ ہتھاں وچ پائے ہوئے یاد آندن۔ جاگو سائیں جاگو، ہتھ ہتھاں وچ پائے ہوئے یاد آندن۔ مکھ موڑ ونجن وی یاد آندا ہے۔ واہ واہ۔ او یاد آندا ہے تیرا ڈھونڈ کے ملنا تے ساڈا توڑ ونجن وی یاد آندا ہے۔ بسم اللہ۔ ہر پاسے میثم یاداں ہی یاداں، دل تروڑ ونجن وی یاد آندا ہے۔ تیرے توڑ دے دعوے یاد آندن، راہ چھوڑ ونجن وی یاد آندا ہے۔ آہا، واہ کھوکھر صاحب، کیا بات ہے جی۔ شائقین حضرات، اگر مشاعرے دی چس آ رہی، اک واری کھوکھر دے ناں تے زوردار تالیاں جی۔ واہ، برانڈ آپ سائیں، واہ، سوہنا ضلع سرگودھا، بسم اللہ۔ توجہ سائیں، توجہ۔ اونوں سٹاں ہاں ملک اچ گل نہیں بچدی۔ نگلیندم تاں نقصان آموں۔ اگوں اگ تے پچھوں کدھ آئی میثم، ہر پاسیوں میں پریشان آموں۔ میرے حال تے دنیا ہسدی آئی، اشرف گھیبہ صاحب محبتاں، میرے حال تے دنیا ہسدی آئی تے میں اس گل تے حیران آموں۔ او جیہدا ڈھیر اچیرا ہاسا ہا، کدی میں اس بشر دی جان آموں۔ بسم اللہ، بسم اللہ، بیک آؤ، میثم صاحب، بسم اللہ، عوام دی پرزور فرمائش جناب۔ میں اج تسلی نال پڑھساں۔ بسم اللہ، بسم اللہ۔ اج اروار پار ہوسی، اللہ خیر کرے، میں اس سائیڈ تے جاساں۔ ہک پیغام ہے، شمی خان، خدا انہاں دیاں عزتاں سلامت رکھے، میرا چھوٹا بھائی ہے۔ بے شک۔ اے لفظاں دی جنگ ہوندی، اینوں ذاتیات تے نہیں لے ونجیندا۔ میرے واسطے قابل عزت اور قابل احترام ہے۔ باقی لفظاں دی جنگ ہوندی، لوکاں دیاں محبتاں ہوندیاں، بندے چساں چیندے تے اسی وی آہدے ہاں چساں چایو۔ باقی ہور گل کائی نہیں، ذاتیات تے نہ لے ونجو، ہر بندہ محترم ہے، اوندی عزت کرنی حق بندی۔ سائیں، ہک وت پیغام، بزرگ بیٹھن سائیں، انجے ویلی آکڑ ترم تماشا، اعتبار نہیں اگلے جھٹ دا۔ واہ واہ۔ کوئی ایڈا پتر کجا کی نہیں سہہ درد و موت دی سٹ دا۔ اے دنیا میثم، اتھے منہ آ لگدن۔ اے دنیا میثم، اتھے منہ آ لگدن، کوئی پیر جے چائیے چھٹ دا۔ بھیناں ملن بھرا نوں جیل اچ آون تاں کے فائدہ مچھاں they what the. ہاں ہاں۔ سردار نواز گھیبہ صاحب، اور جنہاں دے نام میں نہیں آندے، اوہدا ایہہ مطلب نہیں بھئی تسی پچھے بیٹھے ہو تے میں نظر نہیں پئے آندے، یا جیہڑے سجے بیٹھے نیں او بولیندے نہیں۔ کمال ہے یار، میں مہمان ہاں، سفر کر کے آیا، میں اپنے پڑھن وچ کوتاہی کراں، میں مجرم ہاں۔ سائیں سنسو، جاگ جاگ کے سائیں، توجہ نال سائیں۔ ہن کیوں تیرے پیر نہیں تھڑکے؟ آہا، بسم اللہ۔ ہن کیوں تیرے، توجہ سائیں، ہن کیوں تیرے پیر نہیں تھڑکے، ہن ایہہ لگدے رولدا کیوں نوں؟ ہن تاں جھنکاں سہہ نوں ویندا، ہن دس گلاں تولدا کیوں نوں؟ آکھ نہ، آکھ نہ وڈے بختاں آلے نیں، میثم تیتھوں ڈھیر اچیرے نیں، ساڈے اگوں چپ نہ آندی، انہاں اگوں بولدا کیوں نوں؟ آہا، بسم اللہ، کھوکھر صاحب، کیا بات ہے جی، ماشاءاللہ، زندہ باد۔ نال مقابلے ہوش اچ ہے۔ کتھے تولے تے کتھے ماسے، تیں لکھ پتیا جداں ملک آزاد سی ادن کروڑیے ہاسے۔ اساں ادن کروڑیے ہاسے، کیا بات ہے کھوکھر صاحب، ماشاءاللہ، زندہ باد۔ واہ، میثم عباس کھوکھر۔ سردار سہیل صاحب، محبتاں بھائی، سلامت رہو۔ سائیں بھائی دی فرمائش ہے بھائی، کتھے میں تے کتھے او میثم، کدا او کوئی ساڈے جوڑ دا ہا۔ واہ واہ۔ بے شک سن ڈھونڈ کے ملدا ہا، پر ملدا اپنی لوڑ دا ہا۔ انجے کملیاں لمیاں سوچیاں چا، بھلا او کوئی سنگتی توڑ دا ہا۔ انجے مرشد مرشد سن نہ آہدا، دراصل مرید کہیں ہور دا ہا۔ واہ واہ، میثم صاحب، ماشاءاللہ، زندہ باد۔ سائیں، عشق دی سولی تے جان بجھ کے جے دل ٹنگیوے تاں کے کریوے۔ سردار نواز خان گھیبہ صاحب اور عثمان جٹ ویلکم آہدے سائیں۔ سائیں بھائی، عشق دی سولی تے جان بجھ کے جے دل ٹنگیوے تاں کے کریوے۔ بابا جی سندے پئے ہو؟ تہاڈے واسطے شعر ہے۔ عشق دی سولی تے جان بجھ کے جے دل ٹنگیوے تاں کے کریوے۔ ہجر جو مارے نہ نیندر آوے، جے ہاں چریوے تاں کے کریوے۔ واہ واہ۔ کوئی تاں حل دس ہوسڑ توں میثم، جے گچ بھریوے تاں کے کریوے۔ کوئی ساڈے وس اے جے تیتھوں وکھرا نہ رہ سگیوے تاں کے کریوے۔ واہ کھوکھر واہ، کیا بات ہے جی، ماشاءاللہ، زندہ باد۔ جیندے ارمان سائیں، جیندے مگروں میثم بھج بھج کے، سندے پئے ہو؟ بسم اللہ، بسم اللہ۔ تاڑی دی آواز آنی چاہیے، زوردار تاڑی جی۔ بسم اللہ۔ جیندے، گھیبہ صاحب سنو، جیندے مگروں میثم بھج بھج کے پیراں تے بن گئے چھالے۔ واہ واہ۔ اوئے انہاں ہور کسے دی بانہہ نپ لئی، دل ہور کدائیں دے لا لئے۔ واہ واہ۔ اسی سک اچ سکدے مکدے گئے، جیندے واسطے روح رہ کالے، ساڈے مرن دیاں انہاں منتاں منیاں، دربار تے ڈیوے بالے۔ بسم اللہ کھوکھر صاحب، بسم اللہ۔ شوقین حضرات، نعرے دا جواب دینا، پنج نعرے پنجتنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ بسم اللہ، کیا بات ہے جی۔ سائیں، دکھ کون ونڈیندا ای میثم دے؟ ہاں۔ او جداں لگدا دس ہک توں ایں۔ ہاں۔ بندے سجناں کان تاں جند چا دیندے نیں، میاں کان بے وس ہک توں ایں۔ واہ واہ۔ میری گل نوں سمجھ، خدا دا ناں ای، میری روح دی تس ہک توں ایں۔ من مرن دے کان ہزار بہانے نیں، جیون دا بس ہک توں ایں۔ بسم اللہ کھوکھر صاحب، بسم اللہ۔ اشرف گھیبہ صاحب، اج دسیے ویسے، تیرا حق ہے لا پرواہیاں کرنا۔ ہاں۔ وین منگیاں تینوں ڈھیاں، اے مندے ہاں تیرے لگدے ہاں، پر لگدے نوکراں جیہاں۔ سارے دل مجبور دے مرنے ہوئے، سارے دل مجبور دے مرنے ہوئے، جیہڑا میثم پی پا گیا ایتھے، جس دی باہلی عزت کریوے، اوہ جاندا ہے میں ہی میں ہاں۔ بسم اللہ کھوکھر صاحب، بسم اللہ، کیا بات ہے جی، ماشاءاللہ، زندہ باد۔ مہربانی بھائی اشفاق احمد شاکی صاحب، بھائی نائک عابد جٹ صاحب، تشریف آوردہ، شکریہ، بے حد مہربانی۔ بھائی دی فرمائش، بڑا اوکھا جیہا شعر ہے بھائی۔ ہائے کے دسیے میثم اساں اجڑیاں دی، ہائی قسمت ایڈی ماڑی۔ واہ واہ۔ اساں جس نوں ہی اپنے دکھ دسے ہیں، نسے ہس کے ماری اے تاڑی۔ بھاویں اوکھے ہی رہے ہاں زندگی وچ، نہ ہی کہیں دے نال وگاڑی۔ ارمان اس گل دا ہے بھئی لکھاں لگدے ہن، پر کہیں ہک وی توڑ نہ چاڑھی۔ بسم اللہ، کھوکھر۔ سائیں، تیری لاپرواہی تے ملک دے طعنے، ہجا تائیں تاں ٹھلدا وینا، پر جلدی موت تے ڈھانا ای میں، جویں اندروں گلدا وینا۔ واہ واہ۔ اوئے اسی میثم ایڈے ہی ماڑے ناسے، جیویں توں ساتھوں چلدا ویناں، ارمان مویاں دی صف دے وچ میں جیندیاں رلدا ویناں۔ بسم اللہ۔ میں تیرے ہر واقف دے در تے ونج کے، سجن نہیں، تیرا ہر واقف، میں تیرے ہر واقف دے در تے ونج کے انہاں دی منت کریندا وتیا۔ بھئی اونوں آکھو میثم نوں چھوڑے نہیں، انہاں دے پیر نپیندا وتیا۔ واہ واہ۔ ارمان اس گل دا اے کہیں ترس نہ کیتا۔ میں ہتھ ڈھیر جڑیندا وتیا، توں وی ویہدا رہیوں، چھڑوایا کوئی نہ، میں ہجر مریندا وتیا۔ واہ واہ واہ، میسر صاحب، کیا بات ہے جی، زندگی دے راز۔ شائقین حضرات، اگر دوہڑے دی چس آ رہی، ہک واری کھوکھر صاحب دے ناں تے زوردار تالیاں جی۔ کیا بات ہے پنڈ گھیب والے، زندگی دے راز۔ شعر تے توجہ سائیں، سکھاں دی بانہہ۔ چس نہیں آ رہی، چس نہیں آ رہی۔ ہلو جلو۔ ہل جل کے، ہل جل کے۔ واہ سردار منصور صاحب۔ میں جگا لیساں۔ انہاں نے ہک واری تھوڑا جیہا ایزی ہوون دے نا، میں جگا لیساں۔ اجے تاں میں اس مڑے بھویں ہی نہ۔ سائیں، سکھاں دی بانہہ جو تیں نپ لئی، مصیبتاں میرے گھر آئیاں۔ سکھاں دی بانہہ جو تیں نپ لئی، مصیبتاں میرے گھر آئیاں۔ امیداں وی مایوسیاں نال تیرے دوں جھولی بھر آئیاں۔ جدائی میثم میں سہہ گیا ہم، بس مزاج اچ اتنا فرق آیا ہے۔ میں کل کسے گل تے ہسیا ہاں تے ہسدیاں ہنجوں تر آئیاں۔ بسم اللہ، کیا بات ہے کھوکھر صاحب۔ سائیں، وڈیائیاں نال وڈیپ نہیں بندے۔ پتہ رکھاں دا لگدا ہے پھل توں۔ کوئی ناں نال ملک لکھیندا وتے، بندے راٹھ سیاپدن گل توں۔ او جیہڑے میثم خون حلالی ہوون، نہیں پیر پٹیندے تل توں، کم ظرف اوقاتوں باہر ہو ویندن، بختاں دی نکی جئی چھل توں۔ بسم اللہ۔ میرا خیال ہے نا ہن میں اسے اوہ شروع ہی اوہ کروں۔ سائیں، ہن میں ڈر کے جیب وچ پیندا پیا۔ ہاں سائیں، اساں من مرضی دے سودے کیتے نے۔ واہ واہ۔ شعر تے توجہ سائیں، اساں من مرضی دے سودے کیتے نے، رہے آپ جھلیندے زان آئے۔ واہ واہ۔ متاں کوئی سمجھے کسے فیصلے توں اساں میثم ہوئے پشیمان آئے۔ اساں شوقیہ گھاٹے کھادے ہن۔ آہا، اساں شوقیہ گھاٹے کھادے ہن، بس اس گل تے حیران آئے۔ او جنہاں کل تائیں ساڈے حقے چائے، او وی اج آہدن اسی خان آئے۔ اے زوردار تالیاں جی، بسم اللہ۔ خوش فہمیاں ملک دے جھاکے لائے۔ ہاں۔ ہن پا آہدن اسی سیر آئے۔ ہاں۔ حق سچ دا عجب معیار ہے میثم، کم ظرف آہدن اسی ڈھیر آئے۔ بسم اللہ۔ کجھ شاپر جدن ہوا اچ اڈے۔ بسم اللہ۔ کجھ شاپر جدن ہوا اچ اڈے، آہدن اسی آپ ہنیر آئے۔ کل گدڑاں شیر دا جوٹھا کھادا اے، او اج آہدن اسی شیر آئے۔ بسم اللہ، ہک واری کھوکھر دے ناں تے زوردار تالیاں جی۔ کیا بات ہے کھوکھر صاحب، زندگی دے راز۔ تساں بالاں ہجے تائیں دھوں شوں ویکھین، تساں ویکھیاں بلدیاں بھائیں نہیں۔ اگ لگے تاں میثم بندے سر لہہ ویندن، اوندا سائیں وی بندے سائیں نہیں۔ واہ واہ۔ اوقات اچ رہو، نالے جوڑ سنجانو، تہاڈے ورگیاں کان اے جائیں نہیں۔ نراں نال پنجالیاں نر چیندن، ڈانداں نال جویندیاں گائیں نہیں۔ ہاں ہاں، بسم اللہ، کیا بات ہے۔ توں کہیں دا کھٹیا کھاندا ہویا، تیرا اپنا نہیں ہک بھورا۔ توں ادب آداب نوں کے جانے، کے جانے میثم پورا۔ واہ واہ۔ ساڈی بلی ہن سانوں ہی میاؤں جے کرے، اساں بھن نہیں سٹنا دورا، تیں سن ڈکنا ہے سبحان اللہ، کے پدی کے پدی دا شورا۔ بسم اللہ، کیا بات ہے کھوکھر صاحب، زندگی دے راز۔ سائیں، اراں میں درا، گلاں منہ تے کر۔ شعر نواں، توجہ کریسو سائیں۔ اراں میں درا، گلاں منہ تے کر، گھر بہہ نروار کرینا۔ او پڑ چلھ تے دسدیاں شرم نہ آندا، سدھے اتھے ہتھیار کرینا۔ اراں نہ تیرے جن کڈھے میثم، اراں نہ تیرے جن کڈھے میثم، ساڈے کان ونگار کرینا۔ سدھی ہاں اچ مار جو چس آوے، کنڈ مگروں وار کرینا۔ چھڑے میثم بھانبڑ کدی نہیں بالے۔ سمجھ آندی پئی؟ شعر تے توجہ۔ چھڑے میثم بھانبڑ کدی نہیں بالے، بھانبڑ دا ٹھل وی آندا ہے۔ جے میں مسئلے ڈھیر بنا سکدا تاں مسئلے دا حل وی آندا ہے۔ ہاں، بسم اللہ۔ میرے ہاسے تے چھڑے بھلے نہ رہو، میرے ہاسے تے چھڑے بھلے نہ رہو، مینوں اٹھن دے گاٹے، گاٹے پاونا ٹل وی آندا ہے، نالے پڑ چ ڈھیر کجاکاں نوں نتھ گھتن دا ول وی آندا ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ ڈھوک پٹھان آلیو، توجہ کرو جی۔ ملک قاسم اعوان آف ڈھوک پٹھان۔ کیا بات ہے جی۔ اساں جدن وی بالین، بھانبڑ بالین، انجے ذری ذری دھوں نہیں لایا۔ گل کیتی اے، آکھے چک پا کے، کناں وچ روں روں نہیں لایا۔ تیری گل دا ولدا میثم دیوے، اندازہ توں نہیں لایا۔ اساں تیرے جیہے غیر معیاریاں نوں کدی زندگی چ منہ نہیں لایا۔ بسم اللہ۔ اسی ویکھیے ہا تین کون چھڑیندا، اسی ویکھیے ہا تین کون چھڑیندا۔ جے تیرے یار شکنجے کسیے ہا، ساڈے پیراں تے توں نک رگڑیندا۔ اسی تیرے حال تے ہسیا، کملیا توں سانوں آہدا ایں جو ساڈا لیول ہی نہیں۔ آہا! بسم اللہ۔ توں سانوں آہدا ایں جو ساڈا لیول ہی نہیں۔ تین دھرتی وچ انج دھسیے ہا، سن 90 دا میثم شرم مریندا ای، نہیں تاں لیول کر کے دسیے ہا۔ بسم اللہ۔ چل او جانے، چل او جانے، تین کجھ نہ آہدا۔ ایہہ بھار توں چیسیں مسیں، تیرے جیہاں نوں کیویں اوقات اچ رکھنا اے، تاں میثم دے ہے وسیں، جیہڑا کیتا اے اول تاں کافی اے۔ بالفرض جے وت وی پھسیں، ساڈے لیول کرن توں واقف ایں، کوئی مسئلہ بنی تاں دسیں۔ بسم اللہ۔ نہیں، نہیں، نہ، نہ، نہ۔ سائیں، سپیشل فرمائش اے سائیں، میں توں ساڈے بارے کے جانے۔ تیں بدلے مکھ نہیں ویکھے۔ کے گاجاں حال کریندیاں ہن، ہجا سکے ہوئے رکھ نہیں ویکھے۔ ساڈے بارے میثم اس توں پچھ، او جیں زندگی چ سکھ نہیں ویکھے۔ تیں کملیا بس سن ہسدیاں ڈٹھے، ساڈے حصے دے دکھ نہیں ویکھے۔ سائیں، توں تاں لمیاں تان کے سہہ گیا ہیں۔ توں تاں لمیاں تان کے سہہ گیا ہیں بختاں دی گھاٹی چھاں تے۔ او تیرے بعد ہک عجب قیامت ہائی جیہڑی گزری ہے یار اساں تے۔ ہا ہر کوئی پچھدا او کدے ہئی میثم۔ جند دیندا ہیں جیندے ناں تے، او طعنے ملک دے طعنے نانی او سدھے تیراں لگدے ہاں تے۔ کیا بات ہے بھائی میثم صاحب۔ جی بھائی۔ سر، ہک سائیڈ تے تساں، ہک سائیڈ تے شمی خان۔ نہ، نہ۔ نراں نال پنجالیاں نر چیندن، دانداں نال جویندیاں گائیں نہیں۔ گل کر یار، کرن والی گل کر۔ آہا! بسم اللہ۔ کمال کرے نا یار۔ خیر تے یار۔ ساڈا معیار ہے میثم، گل بات ہے، اسی مال بازاری کوئی نہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اسی کہیں دی ٹیک تے اٹھیے بہویے، ایڈے یار آزاری کوئی نہ۔ ساڈا معیار ہے میثم، گل بات ہے، اسی مال بازاری کوئی نہ۔ نہیں کہیں دی قطعاً خوشامد کیتی، نہیں کہیں دی قطعاً خوشامد کیتی، اسی لوگ مداری کوئی نہ۔ اسی شاہ مندیاں مرضیاں دے کہیں دے درباری کوئی نہ۔ اے تاں رب سائیں بہتر جاندا ہے، اسی بد ہیں یا بدنام ہیں، پر اے منسو قطعاً منافق نہ ہے، جو ہیں اسی او سرعام ہیں۔ نہیں ظرف ضمیر نوں ویچیا میثم، بھاویں اجڑی ہوئی ہک شام اے۔ اسی کہیں دے یار قصیدے پڑھیے، کیوں اسی کوئی یار غلام ہیں۔ والسلام۔ نہیں، نہیں سر، اتھے عوام دی فرمائش ہے، تاڑی مار رل کے۔ عوام دی فرمائش ہے۔ میثم بھائی آکھا، بھائی جان، لفظاں دی جنگ۔ کیوں سیریس؟ نہیں، نہیں، گل تاں سنو۔ کیبے صاحب دی فرمائش۔ بھائی، نہیں، نہیں، گل تاں سنو بھائی، گل تاں سنو۔ میری لڑائی، نہ، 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 بھرا ہے میرا۔ دراصل میں، میرا بھرا، گل تاں سنو میری۔ میں جداں پڑھیا نا شمی بھرا نال، میں شاعراں دے فون آیا نا، یار اے کم نہ شروع کر۔ بس ٹھیک ہے، ٹھیک۔ شمی دی وجہ توں نہیں، شاعراں دے فون آیا نا، اے کم توں شروع نہ کر۔ میں ہور میرا بھرا ہے، سر رکھی۔ نہ۔ شاعراں دے فون آندے، یار۔ عباس۔ سمی بھائی، نہ، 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 نہ۔ او میرا چھوٹا بھرا ہے، عزت دی جا ہے۔ او وت چس نہیں آندی۔ میں بعد فون آندے شاعراں دے، یار توں کے پیا کرنا؟ نہ، نہ۔ اپنے اپنے ٹائم، اپنے۔ پچھے کلیئر کرو جی۔ کلیئر کرو جناب، بس ٹھیک ہے۔ کلیئر کرو، پچھے تشریف رکھو۔ محبتاں سائیں، محبتاں، محبتاں سائیں۔ اج ہک تھوڑا کتھائیں لت لا، دتا جے رب دیہاڑا ہے۔ واہ واہ۔ کجھ جیون دے غریباں نوں، بنایا جگ اکھاڑا ہے۔ آہا۔ نہ میثم نال کھنیا کر، نہیں تاں سنگ بھنا بہسیں۔ اساتھوں بچ کے رہ سوہنا، ساڈا وٹ کراڑا ہے۔ ہائے، زوردار تالیاں جی، بسم اللہ۔ پھلے پھلے تے ماہیاں ماہیاں ہوسن، کوئی منصف جدن وی ستھ پیسی۔ ساڈا ذہن، ضمیر، خیال تکے، ہر لفظ جگر دی رت پیسی۔ توں چلھ تے بہہ کے آہدا ہیں جو کوئی جمیا ای نہیں جیہڑا ہتھ پیسی، توں ہور کناں تے بھلیا ہویا، تینوں میثم کھوکھر نتھ پیسی۔ واہ، واہ، کھوکھر واہ۔ زوردار تاڑیاں اک واری کھوکھر دے ناں تے جی۔ ہر بندہ صاحب عزت ہے، محبتاں سائیں، نہ، نہ، کم، ماحول خراب نہ کرو۔ میں ہن بس چا کراں۔ بس۔ بسم اللہ، بسم اللہ۔ بہہ کے سنو یار۔ او بھائی، نہیں، نہیں۔ ونج رب دی ذات امان اچ رکھی، چنگا مستقبل لگ ونجی۔ شالا بختاں آلے نال کھلونی، جے متھے کائی مشکل لگ ونجی۔ واہ واہ۔ گلاں میثم ڈھیر لمیریاں ہن، متاں سندیاں ڈھل لگ ونجی۔ جیندا ہن ونج بنیا اے، شالا اسے دا رہیں، کوئی ہور نہ دل لگ ونجی۔